ساڈے دل دا پیتی اللہ، ساڈی جان نائے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے، ساڈی حسرت کر دے پوری۔ جڑا فوت ہو جائے قبر چ ٹر جائے، سنتا نہیں، ویندا نہیں، نفع نقصان دا مالک نہیں، وہ میرا تہاڈا معبود مشکل کشا حاجت روا ہو سکتا نہیں۔ اللہ فرما دینا جنہاں نو تسی اللہ دے علاوہ پکار دیو، اے داتا ہے، اے گنج بخشے، اللہ جپالے، غریب نوازے، غوث اعظم نے، دستگیر ہے، تیاں دین والا ہے، پتر دین والا ہے، رنوی بارش پان والا ہے، صحت دین والا ہے، بیماریاں لان والا ہے۔ جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو، ارونی، رب چیلنج کر رہا ہے، ارونی ماذا خلقو من الارض، اینا کوئی چیز پیدا کیتی ہوئے تے مینوں وکھاؤ تے صحیح۔ جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو، اللہ فرما دے لا یخلقون شیئا، انہاں نے کوئی چیز پیدا کیتی نہیں۔ اگے سن، وَهُمْ يُخْلَقُونَ، سونیا اے پیدا کی کرن، اے تے آپ پیدا کیتے گئے نے۔ علی حجویری جب ماں کے پیٹ میں تھے، بتاؤ اس وقت کائنات کا داتا کون تھا؟ ایک رب کولو منگو دے کولو کا دی سنگ، ایویں گیراں کے سر نہ جھکا بندیا، تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ، تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ، ایک واری او دے در تے آ بندیا، ولا یملکون لانفسہم ضرا ولا نفع، تے انہاں نے کسے نو نفع نقصان کی پہنچانا، اے تے اپنی جان دے بھی نفع نقصان دے مالک نہیں۔ شرک دا آغاز ہی ولیاں دی پوجا تو ہویا، نقل کفر، کفر نباشد، اللہ دا پیر پھسل گیا تے غوث پاک نے سہارا دیتا۔ کیسا گندا شرک میرے تو اٹھے ملک جی ہو رہی ہے۔ تے ایک دلیل لیا نبی پاک دی قبر تے میرے صدیق نے کدی چادر پائی ہوئے، ایک دلیل لیا حضرت عمر نے نبی پاک دی قبر تے بکرا ذبح کیتا ہوئے، عثمان نے چولاں دی دیگ دیتی ہوئے، یارویں والے دے نام دی دیگ ہے نا۔ سب صفتا اس خالق تعین تے جس نے خلق بنائی، سونا روپ جوانی بخشی پر پیسہ لیا نہ کائی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 7واں سپارہ سورۃ دا نام سورہ الانعام۔ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، ذی الحج دا مہینہ قریب ہے جدی اندر اللہ نے کئی عبادات نو جمع کیتا ہے۔ سب تو بڑی ایک اس مہینے دی عبادت قربانی ہے، اور قربانی سنت ابیکم ابراہیم، اے ساڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ قربانی دے احکام و مسائل تسی احباب موٹیاں موٹیاں باتاں تے جان دے ہو کہ قربانی دے جانور دا بے عیب ہونا ضروری ہے۔ کچھ جانور ایسے نے کہ جنہ دی قربانی نہیں ہو سکتی جنہ دے عیب ظاہر ہون۔ اسی طرح جس طرح قربانی دے جانور دا بے عیب ہونا ضروری ہے، اس طرح قربانی کرن والے دا بھی بے عیب ہونا ضروری ہے۔ کن کٹا جانور، کانا جانور، لاغر بیمار جانور، تو انہوں پتہ ہے قربانی اندر او قابل قبول نہیں۔ اسی طرح جس انسان دے اندر عیب نے، جڑا اپنا عقیدہ صحیح نہیں کرتا اور قربانی کرن دے بعد بھی اپنے دل وچوں حسد، بغض، کینہ، عداوت نہیں کڈدا اور شکر گزاری دا جذبہ پیدا نہیں کرتا، ایسے انسان دی قربانی قابل قبول نہیں ہوتی۔ اے قربانی سنت سیدنا ابراہیم علیہ السلام تو جڑی ایک ترتیب دے نال شروع ہوئی اور سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کئی ایک مقامات تے فرمایا۔ قرآن پاک دے 69 مقامات ایسے نے، 69 مقامات قرآن دے ایسے نے جدی اندر اللہ نے ابراہیم علیہ السلام دا نام ذکر کیتا ہے، 69 مرتبہ۔ اے بار بار اللہ تبارک و تعالی ابراہیم علیہ السلام دا تذکرہ قرآن اندر کیوں کرتے نے؟ یہ وجہ کی ہے؟ یہ وجہ یہ کہ جڑے مشرکین مکہ سن وہ آندے سن کہ اسی ملت ابراہیمی تے ہاں،
ابراہیم علیہ السلام دی ملت دے آ، انہاں نو منن والے آ، تے اللہ نے بار بار قرآن دے اندر ذکر کر کے فرمایا او مکے دیو مشرکو تہاڈی مت وجی ہے، قبراں نو سجدے تسی کر دیو، بت تسی بنا دیو، بتاں دی پوجا تسی کر دیو تے کہلواندے ابراہیمیو، میرا ابراہیم بت پرست نہیں سی بلکہ بت شکن سی، میرا ابراہیم بتاں نو پوجن والا نہیں سی بلکہ بتاں نو توڑن والا سی، اتنا بار بار ذکر کیتا ہے۔ اور ابراہیم علیہ السلام جدو پیدا ہوئے نا تے نمرود بادشاہ سی اس وقت، اینو خواب آیا کہ ایک ستارہ نکلیا جن نے سورج دی روشنی نو ختم کر دیتا ہے، تعبیر پوچھی تے دسن والیاں دسیا ایک بچہ پیدا ہوئے گا جڑی تیری ساری حکومت نو پاش پاش کر دے گا۔ کہنے لگا میں بچہ پیدا ہی نہیں ہو دینا۔ ویکھو جویں حضرت موسیٰ علیہ السلام دے متعلق فرعون نے کیا سی نا میں موسیٰ پیدا ہی نہیں ہو دینا، تے اللہ نے بھی آکھیا او تو آنا میں پیدا نہیں ہو دینا، جے میں پیدا کر کے تیرے گھر نہ پالیا تے مینوں بھی رب کی نے کہنا۔ اسی طرح جویں فرعون نے بچے قتل کروائے، مفسرین نے لکھیا تقریباً 70,000 بچہ اس نمرود نے بھی قتل کروایا، کس واسطے کہ او پیدا نہ ہوئے جڑا میری سلطنت نو ختم کردا ہے، لیکن او بھی تے رب ہے نا، انہوں کون پوچھے؟ اور مفسرین نے لکھیا انہیں مردہ نو ایک سائڈ تے کر دیتا تے عورتوں نو پنڈوں بسیوں باہر بھیج دیتا کہ کوئی مرد کسے اپنی بیوی دے قریب نہ جائے۔ ابراہیم علیہ السلام دا والد جڑا سی نا آزر، وہ دا سرکاری وزیر مشیر سی، تے انہوں نے اپنی بیوی نو ایک غار دی اندر چھڑ دیتا تے ایک نال غلام سی، لونڈی سی۔ حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش غار دے اندر ہوئی ہے، اور حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے تے مفسرین نے لکھیا اللہ نے بڑی جلدی ابراہیم علیہ السلام نو بڑا کیتا، جوان کیتا، ہفتے دے سن تے مہینے دے لگ دے سن، مہینے دی ہوندے تے سال دے لگ دے سن، بڑی جلدی جوان ہوئے تے اللہ نے ابراہیم علیہ السلام نو نبوت ادا کرن تو پہلے رشد و ہدایت دا مرکز بنا دیتا سی، انہاں دے دل اندر بت پرستی دی نفرت پا دیتی سی اور اپنی توحید دی محبت پیدا کر دیتی سی۔ اور ایدہ تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کیتا ہے، اور ذرا غور کرے آجے، اپنے مکمل دھیان رکھے آجے۔ میں انشاءاللہ الرحمن پچھلے جمعے بھی کچھ ذکر کیتا ہے، آج پھر انشاءاللہ کچھ بات ابراہیم علیہ السلام دی دعوت دے عقیدے دے متعلق، کیونکہ عقیدہ بنیاد ہے، عقیدہ بیس ہے، جدی بنیاد صحیح نہیں او دی عمارت صحیح نہیں، جدا عقیدہ صحیح نہیں ہوتی قربانی صحیح نہیں۔ ذرا غور کرے آجے، اللہ نے ابراہیم علیہ السلام دا تذکرہ اپنے قرآن دے صفحات دی زینت بنایا، آواز ہوندی ہے اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بس جاگ کے بیٹھے آجے، سویا جے نا، اللہ واسطے جاگ کے بیٹھے آجے۔ اللہ فرما دینے اے میرے محبوب اعلان کر دیو وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔
اللہ فرما دینے میں ابراہیم نبی نو رشد و ہدایت عطا کر دیتی، انہاں نو سمجھ بوجھ عطا کر دیتی تے پھر نبوت بھی عطا کر دیتی تے ابراہیم نبی بن گئے نے تے اللہ فرما دینے او میرے خلیل آ جڑی سونی سمجھ سونی بوجھ سونا عقیدہ میں تینوں دیتا ہے نا، ایتھے رکو ذرا گل سمجھو، عقیدہ توحید رب دی بڑی وڈی نعمت ہے۔ کی ہے نعمت؟ غالباً طبرانی دی یا مستدرک حاکم دی روایت ہے، آقا فرما دے نے دنیا دا مال اللہ ہر بندے نو عطا کردا ہے، چاہے او دے نال محبت کرے یا نہ کرے، لیکن توحید دی نعمت اللہ اونوں عطا کردا ہے جہدے نال اللہ پیار کردا ہے، اے رب دی نعمت ہے۔ اللہ نے ابراہیم علیہ السلام نو صحیح عقیدے دی نعمت عطا کر دیتی تے عقیدہ عطا کر کے فرمایا ابراہیم اس سونے عقیدے دا تذکرہ اپنے باپ دے سامنے بھی کرو، اپنے باپ نو بھی سمجھاؤ تے باپ جڑا سی نا او باپ وزیر صنم کدا یعنی بت بناندا تے انہاں نو فروخت کردا، نمرود دا سرکاری وزیر ہے، ابراہیم نبی اپنے گھروں شروع ہوئے نے، آغاز کیتا اپنے گھر تو کیتا۔ ذرا قرآن سنیا جائیں، اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد، پڑھو ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا اعلان کر دیو، اللہ فرما دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ پیار نہ کہو سبحان اللہ۔ میرا دل کرتا ہے اج دے جمعے چ میں قرآن پڑھا، جے تہاڈی نظر ہی تھلے ہوئی تے ویندے ہی تھلے رہ تے پھر میں کینوں سنانا، دیواراں نوں میں نہیں سناتا۔ اللہ فرما دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ آزر نوا دینے، قرآن نے باپ دا نام آزر بیان کیتا ہے، میں تفسیرہ والے نہیں جاندا، اوہی گل کرنا جو قرآن کردا ہے۔ ابراہیم نبی دے باپ دا نام اللہ نے آزر بیان کیتا ہے۔ آندے نے اے میرے ابا جی، آندے نے ابا جی اتتخذوا اصناما آلہۃ، ابا جی اینا سنما دی اینا بتا دی، سنم دی جمع اسنام تے سنم دا مانا بت۔ ابراہیم نبی آندے نے ابا جی اینا بتا دی پوجا کیوں کر دیو، اینا دی پرستش کیوں کر دیو؟ انی اراک و قومک فی ضلال مبین، میں وینوا تسی وی، ویکھو باپ نو کہہ رہے ہیں تسی وی تے تواڈی قوم وی کھلی گمراہی اندر ہے۔ پتہ لگا شرک تو ود کے ضلالت کوئی نہیں، گمراہی کوئی نہیں۔ حضرت ابراہیم نبی آدھے نے میں وینوا تواڈی قوم نو گمراہی اندر نے، وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اللہ فرما دے نے میں ابراہیم نبی نو زمین دیا آسمان دیا علامتاں وکھا دتیاں، نشانیاں وکھا دتیاں
تاکہ ابراہیم دا یقین اور پختہ ہو جائے تے پختگی دے نال توحید دی دعوت دے وے لوگوں گل دعوت دیجے گل پہنچان دیجے سن کے ایک کنوں سن کے دوجو کنوں کڈ کے ٹر جانا اے کوئی خطبے دا مقصد نہیں جے جو سنو اپنے ذہن چ بٹھاؤ تے اپنے ذہن چ وہی بٹھائے گا جڑا جاگ کے بیٹھے گا یہ حال تے جنہیں گوڈے پھڑنے نے جنہیں تھلے سر سٹنا ہے انہوں کی پتہ لگنا اللہ دے نبی نے اپنے رب دیا نشانیاں ویکھیاں فلما جن علیہ اللیل رآ کوكبا قال ھذا ربی فلما افل قال لا احب الآفلین فلما رأى القمر بازغا قال ھذا ربی فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين فلما رأى الشمس بازغة قال ھذا ربي ھذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين حضرت ابراہیم علیہ السلام رات پہ جاندی ہے ادھر ویکھیا جے غور کریا جے رات پہ جاندی ہے فلما جن علیہ اللیل رآ کوكبا تے ویکھیا ایک ستارہ نکلیا تے ستارے انہوں اشارہ کر دینے تے آندے نے ھذا ربی ہا میرا رب ہے فلما افلا تے جدو ستارہ ڈوب گیا جدو ستارہ غروب ہو گیا تے آندے نے قال لا احب الآفلین اور جڑا ڈوب جائے او میرا رب ہو سکدا ویکھو عقیدہ سمجھو ابراہیم نبی آندے نے جڑا ڈوب جائے او معبود نہیں ہو سکدا تے اج اسی بھی آنے جڑا فوت ہو جائے معبود ہو سکدا نہیں ہو سکدا جڑا ڈوب جائے او معبود نہیں ہو سکدا جنوں نوانا بھی آپ ہے جنوں کفنانا بھی آپ ہے جدا جنازہ بھی آپ پڑھ دیو جنوں قبر اندر بھی آپ اتار دیو جدے تے سلیپا پا کے منا من مٹی پا دین دیو اور جڑا چھپ جائے ابراہیم نبی دا کیتا او حاجت روا مشکل کشا تے بگڑیاں بنان والا تے معبود بولو ہو سکدا او معبود نہیں ہو سکتا کھری دعوت توحید دی ابراہیمی بنو تے عقیدہ توحید اپناؤ جدا عقیدہ نہیں ہوتی کوئی قربانی نہیں اسی کیوں میں زور لانے کہ اپنا عقیدہ صحیح کرو عقیدے دی بنیاد تے نماز کھڑی ہے عقیدے دی بنیاد تے حج روزہ زکات کھڑی ہے حج بھی کیویں قبول ہے لبیک اللہم پڑھو پڑھو اللہ اتھے پڑھنا نصیب کر دے بھی حج دا موسم ہے اللہ حاجیاں دے قافلے جا رہے ہیں اللہ اتھے پڑھنا نصیب کر دے اج اس نیت نال پڑھو گا بلا لبیک اللہم لبیک لا شریک لک گل سمجھو لا شریک لک لبیک
لبیک ان الحمد والنعمت لا شریک لک لبیک اللہم لبیک۔ اللہ میں حاضر اللہ ویکھو نبی پاک بھی دو چٹیاں چادراں پائیاں نے، کوئی پاکستان چوں جا رہا اج کوئی ہندوستان چوں جا رہا کوئی افریقہ امریکہ چوں جا رہا، دو چٹیاں چادراں پائیاں نے، ان سلیاں چادراں قمیض بھی نہیں تے شلوار بھی نہیں، ان سلیاں چادراں دو بنیاں نے، اے دو چادراں جڑیاں چٹیاں نے اے مینوں تانوں ایک ہور یاد دلاندیاں نے، ایک وقت ہونا ہی بندیا تو مر جانا، تیرے تے کفن دیاں چادراں پائیاں جانیاں نے، تے جویں انہاں چادراں نو جیب کوئی نہیں، جویں اے چادراں سلیاں کوئی نہیں، اوویں او چادراں نو بھی جیب نہیں ہونی۔ آ ویکھو جیڑا بھی آیا دو چٹیاں چادراں پا کے آیا، میرا تے تواڈا نبی بھی حج واسطے گیا تے دو چٹیاں چادراں پا کے گیا، تے نبی پاک اٹھے جا کے کہہ رہے ہیں جویں اج حاجی کہہ رہے ہیں لبیک اللہم لبیک، سارے نہیں بولتے، تانوں شک ہے کہ جڑا شک وچ اونوں کوئی نہیں رب نے لے جانا، تے جنوں یقین ہے نا کہ اللہ نے لے جانا انشاءاللہ او ذرا پیار نہ کھبے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک، اللہ میں حاضر لا شریک لک، تیرا شریک ہے ہی کوئی نہیں۔ حج بھی اج قبول ہے تے بڑی معذرت نال کئی حاجی حج کر کے 15 لاکھ 20 لاکھ لا کے جیب چو حج کر کے ٹائم کڈ کے مکے جا کے رکن ادا کر کے قربانی کر کے حج کر کے تے واپسی آ کے پھر قبراں تے ویندے نہیں تسی۔ حاجی صاحب وڈی وڈی داڑھی رکھی ہے تے کی ہے جی قبر دا مجور ہے، اوئے بیٹا انہاں نوں چپ کراؤ، قبراں دا مجور حاجی اج حج نہیں ہو جے اوتھے جا کے عقیدہ بھی نہیں سمجھیا تے دس کی فائدہ ہی حج کرن دا، تو ساڈے دل دا پیتی اللہ، ساڈی جان نائے مجبوری، سانو بیت اللہ دکھلا دے، ساڈی حسرت کر دے پوری، آمین کہہ دیو، سانو بیت اللہ دکھلا دے، ساڈی حسرت کر دے پوری، اللہ تیرے کر دے دوالے کما، تیرے کر دے دوالے کما، نالے حجر اسود چما، ہاتھ چک چک میں اے آکھا جے ہو جائے منظوری، سانو بیت اللہ دکھلا دے، ساڈی حسرت کر دے پوری۔ حج بھی عقیدے دے نال قبول۔ میں دس رہا سا ابراہیم نبی نے ستارہ ویکھیا، آندے نے آ میرا رب ہے، تے جدو ستارہ چھپ گیا تے فرمایا جڑا اپنا وجود برقرار نہیں رکھ سکدا، او جڑا آپ ڈوب جائے او رب ہو سکدا۔ اے ستارے والے اشارہ کر کے کیوں آکھیا کہ قوم جڑی سی نا وہ ستاریاں دی پوجا کرتی سی، تے بڑی معذرت نال اج بھی پاکستان چ ایسے موجود نے لوگ جڑے ستاریاں دی پوجا کرتے ہیں، تانوں نہیں پتا ہے؟ نہیں، اج بھی میگزین کھولو، سنڈے میگزین، او دی اندر باقاعدہ پورا ایک پیج بنے کاہر بیٹھا، نجومی بیٹھا، دسو تواڈے معاملات کی نے؟ ستاریاں کولو فال لے کے، جڑا ستاریاں تو فال لیندا رب نال کفر کردا ہے۔ اج بھی ستارہ پرستی ہے،
ابراہیم نبی آتے نے اور جڑا ڈوب جائے اور رب نہیں ہو سکتا. تھوڑا وقت گزریا فلما رأى القمر بازغا قال هذا ربی. چند نکل آیا تے آندے نے آ میرا رب ہے. او ستارہ سی او دی روشنی تھوڑی سی, آ وڈا ہے اے دی روشنی زیادہ, اے میرا رب ہے. تے جدوں چند بھی غروب ہو گیا تے آندے نے فلما جنہ فلما افلا قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. آندے نے میں جاہلا وچ ہو جاواں گا جے میرے رب نے میری رہنمائی نہ کیتی. دن چڑھ پیا, غور کرو ذرا, دن چڑھ پیا. فلما رأى الشمس بازغة, دن چڑھیا تے سورج نکلیا. ستارہ چھوٹا سی روشنی گھٹ سی, چن بھی چھوٹا سی روشنی گھٹ سی. سورج نکلیا تے روشنی بڑی ہے, پورا جہان روشن ہو گیا. آندے نے کالا ہاذا ربی ہاذا اکبر, اے وڈا ہے اے میرا رب ہو سکتا ہے, اے میرا رب ہے. فلما افلت, تے جدوں سورج بھی غروب ہو گیا تے کالا یا قومی انی بریء مما تشرکون. ابراہیم نبی آندے نے او میری قوم جڑا تسی شرک کر دے ہو میرا اے دے نال تعلق ہے ہی کوئی نہیں, میرا کوئی تعلق نہیں ہے. ابراہیم نبی آندے نے میں تواڈے شرک تو بیزار ہاں, میں تواڈے شرک تو بری ہاں. تے اگے کی آندے نے, اگے گل سنیا جے, آندے نے انی, کہو سبحان اللہ, غور کریا جے, انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. او لوگو اساں تے لو بتاں نہ لائی بیٹھے ہو تے میں اپنا چہرہ اس رب اگے چکانا وا. میں تے اس رب دا ہی پرستار ہاں جن نے زمیناں نو بھی پیدا کیتا, آسماناں نو بھی پیدا کیتا, تے میں خالص ہو کے رب دی عبادت کرن والا وا. وما انا من المشرکین, او لوگو میں مشرک ہائی نہیں. آج ہے توحید دی دعوت. اگے سنو ذرا, اگلی گل تے غور کرے. آج آندے نے کالا اتو حاجونی وحاجہ قومہ کالا اتو حاجونی فی اللہ وقد ہدانی. او میری قوم میں توحید دی دعوت دینا وا, غور کرے. آج میں توحید دی دعوت دینا وا, میں شرک تو منع کرنا وا, تے تسی میرے نال لڑ دے ہو, جھگڑا کر دیو. آتو حاجونی, تسی میرے نال لڑ دیو. پتہ کی لگا تو مشرک دے کول دلائل مک جان تے پھر او لڑ پیندا, پھر جھگڑے تے آوندا. مشرک کو دلائل ہوندے ہی نہیں تے توحید والے کولوں دلائل مکدے ہی نہیں, توحید والے کولوں دلائل مکدے ہی نہیں. او میری قوم میرے نال لڑ دے کیوں ہو, میں تے توحید دی دعوت دینا وا تے میں تے تواڈے شرک تو منع کرنا وا. ابراہیم علیہ السلام اللہ دی توحید دا اعلان کر رہے ہیں. آندے نے او میری قوم میں تے تواڈے شرک تو بری ہاں تے میرے نال کیوں لڑدے ہو. اگے سنو, وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ إِنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ. او میری قوم جڑے تسی بت رکھے نے میں نہ کولو ڈردا ہی نہیں.
میں ڈرتا ہی نہیں. اب پیچھے سنو ذرا. ولا اخاف ما تشركون به الا ان يشاء ربی. گل پلے بنی آجے او میری قوم میں انہاں کولوں ڈردا وردا نہیں مینوں نہیں. او اج جویں آندے نے فلانا بابا لت توڑ دے گا فلانا انج کر دے. او جویں ٹالی والا واقعہ تسی سنیا ایتھوں جڑا مسواک لاوے بابا لتاں پن دیندا. بابا نہ ہویا پتہ نہیں کی ہویا جے لتاں توڑ دیندا. آندے نے میں ڈردا ہی نہیں میں گھبراندا ہی نہیں. ولا اخاف ما تشركون به الا ان يشاء ربی شیئا. تے گل سنو ہوندا اوہی ہے جو میرا کلا اللہ چاہندا ہے. جو کلا رب چاہے وہ ہوندا. توحید دی دعوت ابراہیم نبی دی دعوت تے ڈنکے دی چوڑ دعوت. ایک کاری خطاب کر رہے ہیں قوم نو بھی کہہ رہے ہیں اپنے باپ نو بھی کہہ رہے ہیں. ایک اور مقام سنیا جائے اپنے عقیدے صحیح کریا جائے. ابراہیم نبی دا عقیدہ پلے بنیا جائے. وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. فرمایا میرے نبی جناب محمد کہو ماشاءاللہ کہو واہ واہ دے تسی چپ چپ بیٹھی ہو. کہو نبی پاک دے درود تے پڑھو امتیو. جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے لوگاں دے سامنے ابراہیم نبی دا ذکر کر دیو. کون ابراہیم؟ صدیق النبی جڑا بڑا سچا نبی سی. صادق کہندے نے جڑا زبان دا سچا ہوئے تے صدیق آندے جڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے. کردار دا بھی سچا تے گفتار دا بھی سچا. ایک اور نبی نو اللہ نے آکھیا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. ادریس نبی سچے نبی سن. یوسف نبی دے بارے اس بندے نے آ کے جیل چ آکھیا یوسف ایھا الصدیق تم ہی سچا ہے تم ہی صدیق ہے. غور کریا جے ابراہیم بھی صدیق ادریس نبی بھی صدیق یوسف نبی بھی صدیق آمینہ دا لال بھی صدیق تے والذی جاء بالصدق وصدق بہ. میرا نبی بھی صدیق تے نبی دا یار بھی صدیق یار بھی صدیق. اللہ فرماتے نے ذکر کرو ابراہیم نبی دا دی شان دے کیا کہنے جدا ذکر اللہ قرآن دی آیتاں چ کردا تے نبی پاک نو حکم دیندا. سونیا ابراہیم نبی دا ذکر کرو. اذ قال لابیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. ابراہیم علیہ السلام اپنے باپ نو آدھے نے لما تعبدو ابا جی انہاں دی پوجا کیوں کرتے ہو ما لا یسمعو جڑے سن دے ہی نہیں. جڑے بولو اسی ماشاءاللہ سن دی ہو سنن دے ہو او سنن دے ہو جڑے سن دے ہی نہیں. ولا یبصرو بولو کرو ترجمہ او تو انہوں پتہ ہے ماشاءاللہ کرو. ولا یبصرو تے جڑے ویندے ہی جڑے سن دے ہی نہیں تے جڑے ویندے بھی نہیں. ولا یغنی عنک شیئا تے جڑے نفع نقصان پہنچا سکدے نہیں. بولو معبود ہو سکدے ڈنکے دی جاوت دا چور توحید دی دعوت اوے اسی آنے کھلے لفظاں چے جڑا فوت ہو جائے قبر چے ٹر جائے سنتا نہیں ویندا نہیں نفع نقصان دا مالک نہیں او میرا تہاڈا معبود مشکل کشا حاجت روا ہو سکدا نہیں.
دعوت جے توحید والی، پر یہ کہن تو بڑے بڑے ڈر جاندے نے، بڑے چک جاندے نے، بڑیاں دے پیٹ چے مروڑ اٹھدا جی انج کہاں گے تے فلانا ناراض ہوئے گا، وزیر ناراض ہوئے گا، چودھری ناراض ہو، کو ناراض ہوندا تے ہو جائے، کو خفا ہوندا تے بے شک ہو جائے، اسے دی صدارت وزارت امارت جاندی ہے تے ٹر جائے، اور کسے دی پکڑی زمین تے ٹک دیے تے ٹک جائے، رب کعبہ دی قسم اٹھا کے کہیں گا جڑی توحید دی دعوت ابراہیم نبی نے دیتی ہے، اسی جب تک زندہ رہاں گے اور توحید دا پیغام پہنچاندے ہی رہاں گے۔ ایڈے سنتے ہی نہیں تے بولو ویندے بھی۔ آج کئی آندے نے انہوں قبراں چ پیانوں سارا کچھ پتا ہے، کیڑا آیا تے کی لے کے آیا، انہوں سارا تے پھر انہوں دی قبراں تے جا کے بابا سانو دے، انہوں تہاڈی لوڑ ہے دعاواں دی، تے پھر اے بھی نہیں ویندے کہ کدے کولوں منگن ڈیا۔ اسی ویکھو او ہیر وار شاہ، او جڑا او غلط کماں چ پھڑیا گیا، او دی قبر تے جا کے بابا دے، اگر فرشتہ پاوے تھے وچ کان پھڑائے ہو تے تو لے لا اے دے کولوں ہے۔ حال ہے کو ساڈی قوم دا ابراہیم علیہ السلام آندے نے ابا جی جڑے ویندے نہیں، جڑے سندے نہیں، نفع نقصان دے مالک نہیں، اے معبود مشکل کشا ہو سکدے نہیں ہو سکدے۔ تے نبی پاک دا ایک فرمان بھی سنو، جدوں نبی پاک نے حج کیتا تے حج دے موقع تے آقا صحابہ نو فرما دے خذوا انی مناسککم، او میرے صحابہ میرے کولو حج دے مسئلے پوچھ لو طواف کیویں کرنا، پوچھ لو حج دے مسئلے، کیوں میں ہو سکدا آئندہ سال میں تواڈے نال حج کرنا آوا۔ ایتھے الفاظ نے آقا فرما دیں لا علی لا اراکم بعد عامی ھذا، ہو سکدا آئندہ سال میں تانوں ویکھ نہ سکا۔ نبی پاک کہہ رہے ہیں، بخاری دی حدیث ہے، نبی پاک قبر چے ٹر جان تے سن دے نہیں تے بولو ویندے بھی، لگ جانا جے فتویٰ یار لوگاں دا کیتا نبی پاک تے دنیاوی زندگی دی طرح زندہ نے، اور نہیں پائی تینوں کسے غلط کیتا دسیا ہی، نبی پاک دنیا تو چلے گئے نے، اعلیٰ علیین اندر زندہ نے، تے جدوں نبی پاک زندہ سن ادو آقا دے کولو اسباب دے تحت مدد منگنا جیسی، اللہ دے رسول آ کر دیو آ کر دیو، تے جدوں نبی پاک فوت ہو جان قبر چے چلے جان ادو مدد منگنی جائز۔ تے اج دے ولی بھی جڑے بزرگ نے کو نیک بندہ ہوئے تے دعا کرواؤ مدد واسطے کہہ دیو، تے جدوں ولی فوت ہو جائے جدوں سندا نہیں ویندا نہیں نفع نقصان پہنچا سکدا نہیں تے او دے کولوں منگن دی ضرورت بھی کوئی نہیں۔ ایک اور مقام قرآن دا سنیا جائے، اللہ نے تے نکھیڑا کر دیتا ہے، اللہ فرما دے سپارہ 26واں نکل آیا، سورہ انعام سورہ احقاف ہے، قل ارائیتم سبحان اللہ، بڑی وڈی آیت ہے، بڑی وڈی گل سنیا جائے، قل ارائیتم قل ارائیتم ما تدعون من دون اللہ، قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ارونی، غور کر قرآن میں، ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات والارض، اللہ فرما دینا جنہاں تسی اللہ دے علاوہ پکار دیو، اے داتا اے گنج بخشے، اللہ
لج پالے غریب نوازے غوث اعظم نے دستگیر تیاں دین والا پتر دین والا رنوی بارش پان والا صحت دین والا بیماریاں لان والا جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو ارونی رب چیلنج کر رہا ارونی ارونی ماذا خلقو من الارض اللہ فرما دے منو زمین تے وخاؤ تے صحیح منو وخاؤ تے صحیح اینا کوئی چیز پیدا کیتی ہوئے تے منو وخاؤ تے صحیح اینا کی بنایا رب دا منو وخاؤ تے صحیح جڑے داتا اج لوگ آندے نے علی حجویری دی کتاب چ لکھے ہے لوگ مینوں داتا آندے نے میں تنکے دا بھی مالک نہیں کھولو انہاں دے عقائد بھی پڑھو اپنے عقائد دی بھی صلاح کرو تے علی حجویری 4 شادیاں کیتیاں اولاد اپنی کوئی نہیں تینوں کی دینا بھائی ارونی ماذا خلقو من الارض وخاؤ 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 انہاں نے کوئی چیز پیدا کی دی ہوئے تے پیش کرو ام لہم شرکن فی السماوات اے جڑا تسی شرک کرتے ہو اللہ فرما دیں گے ایتونی بے کتاب من قبل ھذا جے سچی ہو تے اپنے شرک دی کوئی دلیل دیو رب کہہ رہے دلیل دیو دلیل اپنے شرک دی دلیل دیو اللہ فرما دینے سونے آئے انہوں کہو وخاؤ کو چیز جڑی رب نے نہ پیدا کی دی ہوئے انہوں نے بنائی ہوئے اگے اللہ نے تے کمال کر دیتا ہے حالی کر دیتا ہے اللہ نے تے نکھیڑے ہی کر دیتے ہیں سپارہ 14واں نکل آیا تے سورۃ انعام سورہ نحل اللہ اعلان کرانے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون سبحان اللہ تہاڈا ایمان زیادہ ہو جانا جے کیتے والے ہوتے اللہ فرما دیں گے والذین یدعون من دون اللہ جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو کون پھر جنہاں نو آندیو آ داتا ہے آ دستگیر ہے آ لاجپال ہے غریب نواز ہے آ غوث اعظم ہے آ دستگیر ہے جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو اللہ فرما دیں گے لا یخلقون شیعہ انہوں نے کوئی چیز پیدا کیتی نہیں کوئی چیز پیدا کیتی بولو نہیں اگے سن وَهُمْ يُخْلَقُونَ سونے آئے پیدا کی کرن اے تے آپ پیدا کیتے گئے اے تے آپ پیدا ہوئے نے انہوں نے کوئی چیز پیدا ہی نہیں کیتی اے آپ پیدا کیتے گئے تے کل سن میں کھل کے کہاں جڑا مخلوق ہوئے او خالق نہیں ہوندا جڑا عابد ہوئے او معبود نہیں ہوندا جڑا ساجد ہوئے او مسجود نہیں ہوندا کان کھول عقیدہ نوٹ کر جڑا ساجد ہوئے میری بات جڑا ساجد ہوئے او مسجود نہیں ہوندا جڑا عابد ہوئے او معبود نہیں ہوندا اور جڑا داتا ہوئے او دی قبر نہیں ہوندی تے جدی قبر ہوئے او داتا نہیں ہوندا جدی قبر او داتا نہیں دے علی حجویری جب ماں کے پیٹ میں تھے بتاؤ اس وقت کائنات کا داتا کون تھا علی حجویری دا داتا کون ہے آ جاؤ اس رب دے در تے جدے والے ابراہیم نبی بلا رہے ہیں آمینہ دا لال دہائیاں دے رہی ہے اسی بھی کہہ رہی ہے ایک رب کولو مانگ او دے کولو کا دی سنگ ایوے غیران کے سر نہ چکا بندیا سبحان اللہ
اور توحید پرستو بولو ماشاءاللہ. ایک رب کولو منگو دے کولو کا دی سنگ ایویں گیراں کے سر نہ جھکا بندیا. تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ, تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ. ایک واری او دے در تے آ بندیا, ایک رب کولو منگ جو دے کولو کا دی سنگ ایویں گیراں کے سر نہ جھکا بندیا. ادھر وے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے, انگلاں دے پورے کیویں رب نے جوڑے. پرنٹ الگ نے ڈیزائن الگ نے, پانی دے قطرے تو انسان بنایا. نقش الگ نے تے نین الگ نے. اور چھٹ شرک دی چری سب او دی کاراگری, چھٹ شرک دی چری سب او دی کاراگری. او دے جیا کوئی کاریگر وخا بندیا. اس رب دے در تے اللہ فرما دیں لا یخلقون شیئا وہم یخلقون. انہوں نے کچھ پیدا نہیں کیتا بلکہ آپ پیدا کیتے گئے نے. اے رب دا خلیل کہہ رہی ہے ما لا یسمعو, بھول گیو گل, ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی عنک شیئا. ابراہیم نبی توحید دی دعوت دیندے جا رہے ہیں. آؤ ذرا غور کریا جے, آخری باتاں میں اختتام دی طرف آ رہا. ایک اور مقام سنو قرآن دا, اے جناب سپارہ 19واں نکل آیا تے سورت دا نام سورہ فرقان میں گھر جا کے پڑھیا جائے. اللہ فرما دیں واتخذوا من دونہ آلہۃ لا یخلقون شیئا وہم یخلقون ولا یملکون لانفسہم, غور کر, ولا یملکون لانفسہم ذرا ولا نفع ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا. سبحان اللہ. اللہ فرما دے نے واتخذوا, جنہاں اللہ دے علاوہ پکار دیو پوج دیو, اے فلانا اے فلانا اے فلانا, اے داتا اے دستگیر فلانا فلانا. لا یخلقون شیئا وہم یخلقون, انہاں نے کچھ پیدا نہیں کیتا بلکہ آپ پیدا کیتے گئے. ولا یملکون لانفسہم ذرا ولا نفع, تے انہاں نے کسے نو نفع نقصان کی پہنچانا. ولا انفسہم, اے تے اپنی جان تے بھی نفع نقصان دے مالک نہیں, اپنی جان دے مالک نہیں. اپنی جان دے فوت ہو جائے تے نک تے مکھی بہ جائے او نہیں اڑا سکتے, تینوں پتر دین جانے, نواندے بھی آپ نے تے نواندیاں ہاتھ بھی پتہ نہیں کتھے کتھے لگن ڈے ہیں. تے انہیں ہاتھ پھڑ کے کدی نہیں آکھیا مردے نے کی کرن ڈے ہیں, کوئی پتہ نہیں انہوں. ولا یملکون لانفسہم ذرا ولا نفع, اپنی جان دے نفع نقصان دے مالک نہیں. اگے سن, ولا یملکون موتا ولا حیاتا, اے زندگی موت دے بھی مالک نہیں. ولا نشورا, تے انہاں نو اے بھی نہیں پتا کہ سانو قبراں چوں کدوں اٹھایا جانا ہے, اے بھی نہیں پتا. ابراہیم
ابراہیم نبی ڈنکے دی چوڑ توحید دی دعوت دے رہا ہے، توحید دا پیغام دے رہا ہے۔ تے ابراہیم نبی ویکھو اللہ نے مشرک نو معاف نہیں جے کرنا، تے گل سنو جڑا غیرت مند ہووے او شرک کر ہی نہیں سکدا، تے جڑا شرک نہیں کرے گا ایک بندہ اللہ دی عدالت چ پیش ہوئے گا، اللہ دے تے پردہ پا دیں گے، انج بندیاں دے درمیان تے اپنے درمیان اللہ دے تے پردہ کر دیں گے، اللہ دے تے چادر کر دیں گے۔ اے بندہ اپنے گناہ ویندا، اپنے پاپ ویندا تے رب دی ذات نو ویندا تے ڈردا پیا کہ پتہ نہیں میرا کی بنے گا۔ اللہ فرما دیں نے بندیا ٹھیک ہے تو بڑے گناہ کیتے نے پر تو میرے نال شرک نہیں کیتا، تو دنیا تے میرا حیا کیتا ہے، اج میں تیرا حیا کیتا ہے، میں تیرا حیا کیتا ہے، تو دنیا تے میرا حیا کیتا ہے، تو در در تے دور دور کروائی، تو در در تے نہیں گیا۔ ایک اور مقام ہے قرآن دا جڑا مینوں آندا مینوں بھی پڑھی دے پر ٹائم ہو گیا کی کرا۔ اللہ فرما دے ابراہیم علیہ السلام اللہ دی توحید دے پرستار، توحید دی دعوت دین والے، رب دی توحید دی طرف لوگاں نو بلاندے نے۔ وا ابراہیم اذ قال لقومه اعبدوا اللہ واتقوا ذالکم خیر لکم ان کنتم تعلمون انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا۔ اللہ فرما دیں ابراہیم نبی آندے نے اور جنہاں نو تسی اللہ دے علاوہ پکار دیو اے تے بت نے، اے کی نے بولو۔ اج بھی لوگ جے توحید دی گل کرو نا اج بھی جو آندے نے جڑی آیتاں تسی پڑھ دیو نا اے بتاں دے بارے آئیاں نے، ساڈے ولیاں بارے نہیں، اے بتاں دے بارے نہیں آتا۔ تے میں پوچھنا وا او بت کنا دے سن؟ زمین تے سب تو پہلے شرک شروع کی تو ہویا حضرت نوح علیہ السلام دی قوم تو کہ قرآن آندا ود سوا یغوس یعوق نصر اے پانچ بزرگ انہاں دے سن جنہاں دی انہاں نے بت بنائے تے انہاں دی پوجا کردے سن۔ شرک دا آغاز ہی ولیاں دی پوجا تو ہویا، تصویراں بت بنا کے تصویراں بنا کے جی وہ تے بت سن۔ تے اللہ فرما دے نے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، جنہاں نو اللہ دے علاوہ پکار دیو تواڈے ورگے ہی بندے نے، اے بت نہیں تواڈے ورگے ہی بندے نے۔ ابراہیم نبی آندے نے اے نانو بتاں نو کیوں پکار دیو وتخلقون افکا، تے انہاں دے بارے جھوٹیاں گلاں مشہور کیتیاں جے، اینے آ کیتا جویں اج بھی اج نہیں ویندے جنیاں گلاں پیر عبد القادر جیلانی رحمہ اللہ والے منسوب نے شاید کسے والے ہو، غوث پاک غوث اعظم انج کیتا او ایک کہن دیا آندا نعوذ باللہ نقل کفر کفر نباشد، اللہ دا پیر پھسل گیا تے غوث پاک نے سہارا دیتا۔ کیسا گندا شرک میرے تواڈے ملک جی ہو رہا تے کہن دیا ساری زمین تے آسمان پوری کائنات غوث پاک دے ہاتھ انج سن جویں رائی دا دانا ہوندا ہے۔ انہاں نو توحید دی دعوت نہ دئیے تے کنہاں نو دئیے؟ ابراہیم نبی آندے نے کیوں پکار دیو گل سنو۔ ابراہیم نبی آندے نے انہاں نو کیوں پکار دیو اوثانا، انہاں بتاں نو کیوں پکار دیو؟ تے نبی پاک نے آخری ویلے فرمایا سی لا تجعلوا قبری وثنا یعبد، میری قبر نو بت نہ بنایا جے، بت نہ بنا۔
تے گل سنا نبی پاک نالوں ود کے آلہ قبر کسے دی؟ بولو بولو تاری جان چھڑن لگا بولو. ابراہیم نبی نالوں نبی پاک نالوں ود کے آلہ قبر کسے دی؟ تے ایک دلیل لیاؤ نبی پاک دی قبر دے میرے صدیق نے کدی چادر پائی ہوئے؟ ایک دلیل لیاؤ. ایک دلیل لیاؤ حضرت عمر نے نبی پاک دی قبر تے بکرا ذبح کیتا ہوئے؟ عثمان نے چولاں دی دیگ دیتی ہوئے؟ ہاں یارویں والے دے نام دی دیگ ہے نا. نبی پاک دے نام دی کسے صحابی نے جے کو دیگ چڑھائی ہے جے کو قبراں تے اس جناب چادر پائی ہے تے کو نظر دیتی ہے تے دلیل لے آؤ. نہیں نبی نالوں ود کے آلہ قبر کسے دی نہیں. تے پھر میں کھل کے کہاں گا ڈنکے دی چوٹ کہاں گا نبی پاک دی قبر تے چادر نہیں پائی گئی چڑھاوے نہیں چڑھائی گیا جناب نظر و نیاز نہیں دیتی گئی. او کائنات دے معصومہ دے امام دی قبر ہے سب تو آلہ قبر ہے جو دے تے چادر نہیں چڑھائی گئی نظر و نیاز نہیں دیتی گئی. آج بھی کھلے لفظاں چ کہیں میں نظر بھی اللہ دے نا دیے تے نیاز بھی اللہ دے نا دیے. ابراہیمی بنو عقیدہ بنو. ابراہیم نبی دے عقیدے تے چلو سب صفتاں اس خالق تائی. کہو سبحان اللہ. آج ساڈا داتا ساڈا رب سب صفتاں اس خالق تائی تے جس نے خلق بنائی سونا روپ جوانی بخشی پر پیسہ لیا نہ کائی. ایمان نہ دسو ہاتھاں پیراں دے رخساراں دے کنے پیسے دیتے جے پر پیسہ لیا نہ پائی. تے سب دا خالق سب دا والی او پالن ہار جہان باجئی سب روزی دیوے جنہ تے انسان او دل دے پید پشیدہ جانے تے وارث غیب خزانہ لکھ پردے وچ عیب کرے کوئی او ویکھے رب یگانہ تے مستقبل دیاں خبراں جانے او مستقبل دیاں خبراں جانے تے گزریا حال زمانہ دین دنیا دیاں سب مرادا او دے تو منگ ندانا. آخر دعوانا الحمدللہ رب العالمین.